محمد والے محمد بیان فرمان گے اور انہوں نے فوراً بعد جناب سید سنگت عباس آف ساجوال اور ذکر محمد والے محمد بیان فرمان گے. دست دعا برے حجت خدا بسم اللہ الرحمن الرحیم. اللہم کن لولیک الحجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلا آبائہ فی هذه الساعة وفی کل ساعت من ساعت اللیل والنہار ولیم وحافظا وقائدم وناصرا ودلیلم وعینا حتیٰ تسکنہو ورزقتون وتمتعہو فیہا طویلا. بسم اللہ الرحمن الرحیم. یا رب الحسین بحق الحسین اشف صدر الحسین بظہور الحجت القائم. اللہم صلی علی محمد وآل محمد وعجل فرج قائم آل محمد. صلوات سارے صحبان بلند آواز نال پڑھو. اللہ صلی علی محمد وآل محمد. عظیم عبادت ہے صلوات دا پڑھنا. کوشش کرو مل کے بآواز بلند صلوات تلاوت فرماؤ. اللہ صلی علی محمد وآل. نعرہ تکبیر. اللہ اکبر. خالق کائنات دا نام بلند ہے. سارے بلند آواز دا نام جسو نعرہ تکبیر. اللہ اکبر. نعرہ رسالت. یا رسول اللہ نعرہ رسالت. یا رسول اللہ نعرہ یا حیدری. یا علی مشکل لمبا کشا علی. اگلے پچھلے مل کے ہاتھ بلند کر کے نام امیر دی گونج ہوگا. یک زبان کل ایمان نعرہ یا حیدری. یا علی علیہ السلام زندہ و سلامت رہو. سب تو پہلے دعا ہے کہ تمام سادات وغیرہ سادات دا اس پاک مقدس اور طاہر مقام تے ٹرایا پاک سیدہ اپنی بارگاہ قبول تے منظور فرما. دعا ہے بانی مجلس میرے بھائیاں دی پر خلوص محنت ذاکرین دی پڑھائی میں حقیر دی نوکری 14 دا اللہ اپنی بارگاہ قبول تے منظور فرما. حاضرین مجلس منتظمین معامنین دے جتنے بھی مرحومین بالخصوص بانی مجلس دے جتنے مرحومین اس دنیا فن تو جا چکے مالک کے ذکر پاک دا ثواب خرچ خرجات لنگر نظر نیاد ثواب کریم اللہ انہاں دا نامہ اعمال درج فرما. آمین. سارے اکسو دعاواں دے قبول ہوون دی جا ہے مجلس حسین. مالک جتنیاں جھولیاں بے اولاد ہیں صدقہ لاہور علی ملکہ دے 6 پتران دا مالک انہاں نو حیاتی علی وارث عطا فرما. کریم اللہ جنہاں نو دتی انہاں دی زندگیاں دراز فرما. مالک سارے پردے علی وارث دا جلد از جلد ظہور فرما. اول تو لے کے آخر تک سارے صحبان ایک ایسی صلوات پڑھو کہ ساریاں دعاواں قبول ہو جائیں. اللہم صلی علی محمد وآل محمد. کافی دیر تو بادشاہ دا ذکر جاری. میرے تو بعد بھی بادشاہ حسین دے ڈھیر عزتاں مدہ خان تے سارے سید تشریف فرمان ہیں. یہ جی میں میرے سردار سارے اکٹھے ہو کے آگئے. اگر تسا ناراض نہ ہو وہ نظر اللہ نے آج حسین 2 قدم اگاں آ جاؤ تاکہ ایک ذکر پاک دا ماحول بن جائے. میں صلوات بھی پڑھ دے آؤ تو تھوڑا جی اگے آ جاؤ. بسم اللہ. صلوات سارے اچھے آوانال پڑھو. اللہم صلی علی محمد وآل محمد. کوئی زیادہ دیر جناب دے مزاجہ دے سما خراسی بھی نہیں. میرے بعد ہی میں آپ ہی پڑھنا ہے. بہت ہی پیارے مدہ خان بادشاہ حسین دے بابا سنگت شاہ جی تے بابا فریاد شاہ جی نہایت واجب المقام قبلہ کعبہ علامہ صاحب بھی تشریف فرمان ہے. اپنی نوکری دا آغاز 2 سطرہ تو کرنا چاہنا کہ علی کو جیڑا قضا کرے سی اور نماز پڑھ کی کیا کرے سی. بہت مہربانی جی. زندہ و سلامت رہو. پاک بی بی تو انہوں صدا سلامت رکھے. جڑے بول پہ ہو بادشاہ امیر کائنات دی شان دیاں 4 سطرہ جناب تک پہنچا کے اس دے بعد مکمل نوکری علی دی گلی دے وچ کھڑائے. اللہ رازق علی بادشاہ مرزوق دیون والا اللہ ونڈن والا تو عدت میدہ پیر علی بادشاہ. اسے علی بادشاہ دی شان دیاں 4 سطرہ جناب تک پہنچا رہے ہیں. علی دی گلی دے وچ کھڑائے
اے دل تسلی دے وچ کھڑا ہے سبحان اللہ علی دی گلی دے وچ کھڑا ہے مولا سے دے علی دی گلی دے وچ کھڑا ہے اے دل تسلی دے وچ کھڑا ہے زوار سارے جہان دا لنگر علی دی تلی دے وچ کھڑا ہے سبحان اللہ سبحان اللہ زوار سارے جہان دا لنگر علی دی تلی دے وچ کھڑا ہے صلوات میرے بادشاہ دی شان تے بلند آواز دے نال پڑھو اللہم صلی علی محمد ماشاء اللہ لا حول ولا قوت الا باللہ العلی العظیم اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم بلند صلوات اللہم صلی علی محمد وآلہ الحمدللہ رب العالمین الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین سون رسول ذات سونی صلوات اللہم صلی علی محمد وآلہ ووسیعہ ووزیرہ وخلیفتہ ووارث علمہ علم الاولین والآخرین نجف والد شان بلند صلوات اللہم صلی علی محمد وآلہ الصلاۃ والسلام علی سیدۃ الجلیلۃ مخدومۃ مظلومات جڑے مکانی ہے بیٹھے ہو محرومت عن حق میرا سے بھی روندی واللہ سیدت النساء العالمین سیند ذات کھبند کر کے صلوات اللہم صلی علی محمد وآلہ الصلاۃ والسلام علی حسن معصوم المسموم الاسلہ کے علیہ صدا و امام جکو ایک دفعہ نہیں چاچا جی دو دفعہ نہیں نانند شارت نو دفعہ زہر ملی آباد رہیں گے یار وحسین الغریب فی الارض کربلا لٹیاں تدکھیاں بھینیندہ تصابیرہ اکبر دبابا معصوم دیاد وکیل شبیر بی بی زینب دا تے جدا ٹرکو فیدو پیا اب ہندیر عباس بھنے جیاں دیر خسار چمیندہ نوکر ہاں نوکر میں لگ دو بڑا بڑی منظور مجلس جڑے چھوٹی اولاد علیہ بیٹھے ہو مر جاواں تے موقع میں نہ پڑا دعا منگی کرو شالہ کائی پتر ماں کلو نکھڑے نہیں قسمت لاہور علی میڈیسین دی جتنے مکانی ہے بیٹھے ہو میں پیادہ وکیل شبیر تے
आलिया दा ते जदा टुर कूफे दो पिया अबंदेर अब्बास ओ भने जियां दे रुखसार चुमेंदा रिया हालत कड़ी दी उस्याल लिया मर जावा ते मौका मैं न पड़ा ते हुसैन बिस्मिल्लाह बाबा मैं नौकर हां बाबा शबीर ते आली अदा जदा टुर कूफे दो पिया अबंदेर अब्बास भने जियां दे रुखसार चुमेंदा रिया हालत कड़ी आई जदा प्यू ते पुत्र थी ओ ले गया भैन दे मैं गिया गल ला के भैन मरहबा मरहबा ओ निमाणी गोवा प्यू फजल दा रोंदा मरहबा भाई मरहबा जितने मुकानिया बैठे हो मैं पहले दुआ मंगाई ये दुआ मंगी करो शाला कोई लाल मां तो ना निखड़े बाबा अगर पुत्र निखड़ वंजन दुआ मंगी करो शाला मां नु मिल पोवे कोई जोड़ी मिली है मेरी सैनो नहीं बाबा जदा मेरी सैन पुत्रा नु तैयार करके वारे साले पासे टोरां दा इरादा कीता मां दी एक खाई के नीर जारियां डुमे शहजादे मां दे गल च बही पाइयां हकल मार के आदना मां तैयार आप कीता टोरा भी आ पईया अल्लाह दे नाम ते दसा रोंदी क्यों है रावण दा नाम आए रजनुनी अब्बास दे वंडे दी बहन पुत्रां दे सर चुम के रो रो क्या दी खड़िए मैं जान दिया तुसा कोई नहीं बोलना ते गवार में गोंगल लोचा बीमी आदिए तो को मैयत समझ के हाय वाह मिलदी हाँ मैं कोंडुए मो चुमवा चारा जुर्निया मेरी सैन रा रा क्या दिखड़ी है तो कोई दे कपड़े ओ मैं दे दिया को कफान समझ के पहुंचा त्वाडी तहतुल हनाक वलेंदिया भेनी को मोड़ खलो मरहबा भाई मरहबा जी मैं 1000 दफा बना सैयदादा जाओ जल्दी है जितना भा बल्दी है पुत्र माल पास देखा अम्मा तैयार आप की तई टोरा भी आप अम्मा रोंदे क्यों रावण दा नाम आया रजरुनिया मेरी सैन पुत्रां दी पहचानी चुम गया दी खड़ी है मैं को इंज लगदा है तुसा कोई नहीं बोलना ते गवार मैं को गल लोचा बीबी आदि तो को मैयत समझ के हाय वो मिलदी हाँ मैं कोंडुए मो चुमवा रो रो के मेरी सेना दी खड़ी है तो कोई दे कपड़े ओ मैं दे दिया को कफान दी जा ते पहुंचा त्वाडी तहतुल हना मरहबा मरहबा त्वाडी तहतुल हनाक वलेंदिया भेनी को दिखलाओ जाला गवा जे लड्डू में सजा दे पी वाले पास टुरे जनाब मुस्लिम दवैन आया मैं दलाल पहले भी तो गुमान तैयार करेंदी इतनी देर कदान लाई जितनी देर अज लाई इज्जत लिया वड्डा शहजादा था चुप रहा है छोटा शहजादा प्यू दे कदमां ते हथ रखे से पहला वैन करके आदे बाबा तुसा सवाल की दया मैं जवाब देवा छोटा शहजादा प्यू दे कदमां ते हथ रखे रा रा के आदे खड़ा बाबा नहीं समझ आंदी आज मां मैं को अबों प्यार करेंदी रही
بابا نہ سوہانج سکدی ساڑے والا تے جدا کنگیاں دینی رہیے نکا شہزادہ پیو والے پاسے بھی دیندہ ہے روندہ بھی کھڑے تے رو رو کیا دے کئی وار پوا کے چولا میں کو کئی وار لہندی رہیے بابا اممہ روندی آئی رو رو کیا دی آئی انج بٹن کھلی دینے مرحبا بھائی مرحبا بھائی آئے وہ چولیں دے یا گل سمجھیں دی مرحبا بھائی بڑی منظور مجلس اتھاؤں میں ایک یا دو وین کر کے ممبر بھائیاں دے حوالے کرا عزت علیہ تا دکھا ہی نا میرے بعد شہزادی دے پتران دا آج دی مجلس سے چک اس بادشاہ زادی نے پر سڑے ہونا چاہنا جڑی سارے تو پہلے بیوہ ہو گئی ہے دعا منگی کرو شاللہ کئی دھی عید نیڑے یتیم نہ ہوئے عزت علیہ قسمت جناب مسلم دیاں دی جنہ دا نام بابا گھر واللہ آتے نام بھیرا گھر واللے ہائے کروان والے اللہ تعالیٰ دیاں دے برک سلامت رکھے کئی خط آئین میرے بادشاہ دے کول حسین بادشاہ نے جناب مسلم کو اپنا سفیر بنا کے کوفے ٹورا کئی ہزار لوگاں نے بیعت کی تھی میرے بادشاہ دے ہتے 8 ذی الحج دنی ہائی جدہ مغربین دی نماز تو فارغ ہوئے نا تو سرکار مسلم نے ولک ڈٹھے جتنے بھی نمازی آیاں نو مسجد کوئی نہیں آن دو پترائن تے ایک آپ آئی مرحبا بھائی مرحبا بھائی بسم اللہ بابا ماں حسین دی تواری مکان قبول فرماوے مدینے والے پاسے منہ کر کے شبیر سردار دا وکیلہ دا کھڑا ہے حسین بھیرا کل رہ گئی مرحبا بھائی مرحبا بھائی اتنا روسے ہیں جتنا میری لاہور علی ملکہ سین چاہ دیئے مولا بھیرا کل رہ گئی عزت علیہ ادھرات ڈھلی دوما شہزادیاں کو نعرہ لاکے قاضی دے دروازے تے آئے تیڈے میڈے امام دے سفیر نے قاضی دے دروازے تے دکل باب کیتا اندروں آواز آیا کون ہے بادشاہ دا آواز آیا میں مسلمان قاضی دے کیا دے سنیا نہیں ظالم اعلان کروایا جڑا مسلم کو پناہ دے سی او دا گھر جلا دیتا ویسی راجرنا میرے بادشاہ حسین دا سفیر جناب مسلم لاہور علی ملکہ سین دا وارث دے کہہ دے میں کو پناہ نہ دے تھوڑا جا خیال کر میں کل نہیں میری جوڑی نہ آلے ادھرات دوے لے تھوڑی دیر واسطے میرے پترہ کو پناہ دے جناب مسلم دوین آیا جڑے ویلے میں گلی دا موڑ ونجا وقت میرے پترہ کو اپنے گھر تو باہر کر چھوڑی میرا اپنا مقدر میرے پترہ دا اپنا نصیب مرحبا بھائی مرحبا بھائی حسین دا وکیلہ دا کھڑا ہے میرا اپنا مقدر میرے پترہ دا اپنا نصیب آدھے میں پناہ نہ دے ساں جی میں جڑوں میں شہزادے ہاند نال لئی کھڑیا نا جناب مسلم سی ازادہ چھوٹا شہزادہ پیو والے پاس دے دے نکے ہاتھ بان کہہ دے بابا انہ دی منتا نہ کر بابا اتھاں گلی تساں ساکو سماو چاہ اگلی گلی تساں ہو ونجو توڑا اپنا نصیب ساڑا اپنا نصیب مرحبا بھائی مرحبا ازاں دالیہ چھوڑا سارا مضمون ممبر سید حوالے کریے کوفے دی ایک وسطی بی بی ہے جدہ نام ہے تووا ذاکرین تووا پڑھ دیں لیکن تووا نہیں بابا تووا دی دروازے تھے تیڑا تے میڈا بادشاہ حسین دا وکیل آکے بیٹھے تھوڑی دیر دے بعد یہ پرددار اپنے گھر تو باہر آئی
دیکھیا دی مسافر کتھوں دا وسطہ ہیں تیرا گھر کوئی نہیں ادھرات لے ساڑھے دروازے تھے رجلنا میڈا حسین بادشاہ دا سفیر جناب مسلم تو والے پاس دیکھیا دا میڈا او گھر رے جتھے ملائک رکو ہیں دیں مرحبا بھائی مرحبا بھائی جناب مسلم دا وینا یا میڈا او گھر رے جتھا ملائک رکو ہیں دیں فرشتے رکو ہیں دیں اس ویلے ٹھڈا صحابہ رکھیا دی اتنا وڈا دعویٰ جو کرے نہ ہے تو کوئی مسلم ہے مرحبا بھائی مرحبا بھائی مسلم دا نام آیا ہے سید رنہ تیرو کیا دا میں کو پہچان میں مسلمہ عزت علیہ مسلم دا نام آیا تو وہ کہیں ویلے سجے دے دیئے کہیں ویلے کھبے دے دیئے جناب مسلم دا وین آیا تو وہ کیا دے دیئے اچھروں نے تو وہ دے کیا دی اگر تو مسلم ہے وقت اے دسا تیڑی جوڑی کے تھے مرحبا بھائی مرحبا بھائی اگر تو مسلم ہے تو تیڑی جوڑی کے تھے سیدہ دے میری جوڑی دا اپنا مقدر میں کافی لوگاں دے دروازے تے گیاں میں کو پناہ کہن لی تھی پچھلی گلی ہے جب میں پتر سما آیا اگر ناراض نہ ہوا تو پتر نال گھننا ہوا آدھا نہیں میں تھوڑی دیر دا توڑا مہمانا آدھی یہ کھانا دے ماں پانی دے ماں سیدہ دا نہ کھانا مگدہ نہ پانی مگدہ پھر سکتی ہے تو میں نہ مسلح عبادت کی تے بچھا دے میں تھوڑی دیر تیرے گھر اچھی عبادت کرنا چاہنا عزت آلیا جناب مسلم تو ودے دروازے تو اندر آئیں رکوع دی حالت کھڑ گئیں کافی دیر ہو گئی انہوں فجر دا ویلا ہویا جو گھوڑاں دے ٹاپاں دی آواز آئی جناب مسلم دے کنہ تے عزت آلیا گھوڑاں دے ٹاپاں دی آواز آئی میرے سرکار نے ایک ہاتھ نال زرہ چاہیے ایک ہاتھ نال نیام میں چو تلوار کر دیئے تو وادی آواز آئیے مسلم میں کوئند لگ دے جی میں فوج تے کو بڑھ گئی ہے رنہ جناب مسلم دیکھے دے ہون تو پریشان نہ ہو میں جانا میرا اللہ جانے میں کوئند دے آدھی مسلم بہر نمان لوگ تے کو قتل کر دے سن رج رنہ جناب مسلم دیکھے دے میں سیداں میں حسین بادشاہ دا سفیر ہاں میں پردے تو ڈھیر واقف ہاں میں نہیں چاہتا جو کوئی کمینہ تیرے گھر داخل ہو جاوے عزت اللہ جناب مسلم گھر تو باہر آئیں ڈھیر ساری فوج آئی جڑا تیرے تے میرے حسین بادشاہ دے سفیر کو ماران دا ارادہ کر کے گلین دی ودی آئی جناب مسلم کو جناب مسلم نہیں ملا جنہ گھر تو باہر آئے نا عزت آلیا کوئی تلوار مرین ہے کوئی پتھر مرین ہے کوئی تیر مرین ہے مروان جاموں کا میں نہ پڑا کئی کمینے فنار کی تن جناب مسلم ان ممبر حسین دی قسم ہے ایک کمینہ اعلان کر کے آدھے مسلم کو مارو تو اکن ڈھیر انعام دے سا اللہ گواہ انعام دے لالچ جنہ ظالمہ بڑا ظلم کرنا شروع کیتا ہے مر جاوات موقع میں نہ پڑا کوفے دا سہرا بڑے دھوکے دے نال نہ میرے بادشاہ کو گرفتار کیتا ہے کوفے دی سرزمین دے گڑا زمین ہے کھودا نے جنگ لڑدا میرا بادشاہ اسے گڑے چاک مون دے بھار ڈھٹا ہے انہا کمینے کیڑا کم کیتا ہے کہیں مسلم دے ہاتھ چ رسیاں پائیاں کہیں پیر چ رسیاں پائیاں اللہ گواہ کال برکے آلی بی بی آئی جیڑی کوفے دے سارج رو رو گیا دیئے ماں کتھ روے مرحبا بھائی مرحبا بھائی آدھی ماں کت روے ہے اللہ گواہی ناو کت سوکھے جدہ ابن زیاد دربار جگہن آئین ہے ایک کمینہ دے تو مسلم سیدہ دے میں کو پہچان میں حسین دا سفیرہ آدھا اگر تو میڈا مسلم میڈا قیدو کے آیا ہے میڈا تے سلام کرے شبیر دا وکیل دے میں کیویں کرام میڈے امیر دا نا شبیر جیڑا غازی دا ویر جیڑا عالیہ دا ویر آدھے میں
تیرے تے ظلم کر ویسا دا جتنا کر سکتا ہے کر لیکن میرے امیر دا نام حسین ہے اللہ گواہ سیو جیا حرامی ظلم کی تے جناب مسلم دے تمہیں ہوت کٹی گئے نا مر منجا تے موقع میں نہ بڑا جڑے ویلے ظالم آکھائے سر جھکا میں تیری گردن قلم کرا شبیر دا وکیلہ دا میں سر قلم نہیں کر سکتا ادھوں خیمن پیو پتر روندے بیٹھے جناب عباس دی نگاہ پئیے حقل مار گیا دے مولا وقت کیڑا دکھ یاد آیا ہی روندہ کیوں ہے شبیر دوین آیا میری انگلیاں دے درمیان دیکھا ابا نے ڈٹھے کیا دے دے کوئی مسافر جن دیتے ظلم پیا ہوندے ابا دوین آیا مولا سجد سائے کون ہے شبیرہ دے پہچان تیڑا بھرا مسلم ہے مرحبا مرحبا آدھے پہچان تیڑا بھرا مسلم ہے مسلم دا نام آیا الباس سے انسان جلدی دنال تلوار چاہیے شبیرہ دے کیا کرنا چاہتا ہے مولا اجازت دے میں کوفے میں نا میں مسلم کو بچویں لان شبیرہ دے تین لڑنا نہیں آدھے میں کیویں نہ لڑا اگر لڑان دی اجازت نہیں دینا میں کوئی ایک واری کوفے ونجن دے آدھے کیا کریں سے آدھے میں بھرا دا سارا ہتھاں تے جھلے سا شبیرہ دے جیویں اتاں ڈٹھائی ہون تلے دیکھ کیڑی آلت آئی کالے پرکے آلی بی بی آئی جیڑی جھولی بنا کے آدھی پئی آئی آمان دی جھولی مرحبا مرحبا حاضر یہی میرے سونے آدھا مرحبا مرحبا اللہ گواہ جاویلے میری سین دوین مکھائے مر جاوہ تے موقع میں نہ بڑا چند ڈیاں دے بعد عید قریب داز الحج لے کے دا محرم تائیں 12 محرم تائیں من ممبر دی قسم داز الحج لے کے دا دہاڑ تاک ایک مہینہ بن دے جدا 12 محرم دی دھمی ہوئی ہے سجاد کافلہ لے کے اس بازار چاہے جتھا مسلم دا سر رہی اللہ گواہ مسلم دیا ڈھوٹیاں ہیں جڑیاں جناب سجاد علیہ پاس دے گیا دیا سجاد میں کو انج لگ دے جی میں میرے بابے دے خون دی خوشبو پیان دیئے سجاد دوین آیا سامنے دیکھو تو دے بابے دا سر نظر پیان دے دیا پیو دے کو لائیاں اچھا میں کر کر رو گیا دیا بابا اللہ دے نات دسا کوئی خبر ہوئی او ساڑے ویران دی ساکندہ ستو دی نندہ دی مروین دیا دیا آخری میں اللہ گواہ جیویلے میرے امام دے وکیل دیا دیا نے وین بلند کیتا ہے لبحل دے پیان جناب سجاد حسین بادشاہ دے سفیر دے کول آیا ہے حالے حالے میرے امام دے وکیلہ دے کھڑے کیوں گھن آیا ہے زینب او بازار دے وچ واسا کندہ ستو دی نندہ دی مکن سالویں دی کول سیدان دیوہ نا زینب باہر اللہ لعنت اللہ ہم کبھی ماتم شبیر نہ کرتے مسلمان زینب کو اسیر نہ کرتے ہم روتے نہیں اکبر کی جوانی کو برباد محمد کی تصویر نہ کرتے یہ تھے جناب ذاکر نزاکت عباس جاکھڑی آف کمالیہ جو ذکر محمد و آل محمد بیان فرما رہے سن ہن توڑے سامنے جناب سید سنگت عباس آف ساجوال اور ذکر محمد و آل محمد بیان فرمان گے اور انہوں نے فوراں بعد سید فریاد حسین شمسی آف چونیاں اور ذکر محمد و آل محمد بیان فرمان گے اور انہوں نے بعد سید علی باکر نقبی آف وان کھارا اور ذکر محمد و آل محمد بیان فرمان گے نعرہ تکبیر
काफ़ी तादाद नाल बैठे हो खाल के हकीकी दा नाम बुलंद है उच्ची आवाज़ नाल नारा तकबीर नारा रिसालत नारा हैदरी हुसैनियत यजीदियत अहले बैत दे हर दुश्मन ते लानत सलवात पढ़ो पाका इंजात जास्ते जी नौकरी पक्ष इल्तमास से दो जी